ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات بل احیاء عند ربهم یرزقون۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا، حمداں تعریفاں اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے حد و حساب درود و سلام میرے اور تساں سارے دے محبوب اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ ساڈی طرفوں انگنت لا تعداد درود و سلام دیاں بارشاں دا نزول فرمائے۔ سورت آل عمران چوتھے سپارے چوں قرآن پاک دی ایک بڑی خوبصورت آیت تساں احباب دے سامنے تلاوت کیتی۔ اس دے حوالے دے نال ہی چند ایک گزارشات معروضات تواڈے گوش گزار کراں گا۔ اج 10 شوال ہے۔ اس شوال دے مہینے دے اندر سن 3 ہجری 15 شوال نو جنگ احد دا واقعہ پیش آیا۔ اس دی وسادت دے نال میں چاہیا انہاں غزوات دا تذکرہ بھی ساڈے ایمان دا حصہ ہے۔ تو جنگ احد دے حوالے دے نال چند گزارشات اس مہینے دی مناسبت دے نال میں عرض کرن دا ارادہ کیتا ہے۔ غزوہ احد دا پس منظر کی سن 2 ہجری رمضان دے اندر غزوہ بدر دا واقعہ پیش آیا، اور غزوہ بدر دے اندر اللہ نے 313 نو 1000 تے غالب فرمایا، یعنی مسلماناں نو اللہ نے عظیم فتح دیتی، اور مکے دے بڑے بڑے سردار بدر دے میدان دے اندر واصلے جہنم ہوئے۔ خیر، مکے والے واپس چلے گئے، ناکامی لے کے گئے، شکست لے کے گئے۔ اکرمہ بن ابی جاہل، سردار ابو سفیان، حضرت خالد بن ولید مسلمان نہیں اجے ہوئے، دیگر مکے دے ہور بھی سردار نے، انہاں نوں چین نہیں آਉਂਦਾ، سکون نہیں ملتا، بہ کے سوچدے نے ساڈے نال بن کی گیا ہے، 313 اتنے بڑے لشکر تے غالب کیویں آ گئے، ساڈے بڑے بڑے سردار مارے گئے نے، اے ہن انتقام لینا چاہندے نے، بدلہ لینا چاہندے نے۔ خیر، یہ تیاریاں کردے رہے کہ اساں بدر والا بدلہ جڑا ہے دوبارہ لینا۔ ادھروں سن 3 ہجری شوال دی 7 تاریخ نو مکے والیاں نے 3000 دا لشکر تیار کیتا۔ پہلے کنے لے کے آئے سی؟ 1000۔ یہ سن 2 ہجری ہے، ہن سن 3 ہجری دے اندر 3000 دا لشکر تیار کیتا، 700 تو زیادہ انہاں دے کولوں زیرہ انہاں تیار کیتیاں نے، 200 تو زیادہ انہاں دے کول گھوڑے نے، 3000 اونٹ نے، اور پھر اسی طرح
700 تو زائد زیرہ، تیر، تلوار اور بھی حالات حرب و ضرب جو ہندے نے انہاں نے تیار کر لینے۔ دل دے اندر بڑی انتقام دی اگ بھڑکدی پئی ہے، اور نال انہاں مکیوں 15 بیبیاں گان وجان والیاں بھی نال لے لیاں کہ جیڑیاں جا کے کافراں نوں جذبہ دلان گیاں، جوش دوان گیاں، ڈورے مائیے پڑھن گیاں۔ 15 بیبیاں بھی انہاں نال تیار کیتیاں۔ اے ساری تیاری کر کے 7 شوال نوں مکیوں ایک قافلہ مدینے والے روانہ ہون لگے۔ نبی دے چاچا جی حضرت جناب عباس کہو رضی اللہ تعالی عنہ، ہجے مسلمان نہیں ہوئے لیکن خون خون ہی ہوں۔ حضرت جناب عباس نے خط لکھیا، بھتیجیا 3000 دا لشکر لے کے اینے اونٹ گھوڑے زیرہ اے تیاری کر کے مکے والے تواڈے نال دوبارہ مقابلہ کرن لی آن رہے نے، تے ذرا چکنے ہو جاؤ۔ اے جس بندے دے ہاتھ نبی دے چاچے عباس نے خط رکا بھیجے ہے، وہ 3 دناں 500 کلومیٹر سفر ہے مکیوں مدینے دا۔ یہ 3 دناں طے کر کے مدینے پہنچ گیا ہے، اور نبی علیہ السلام نو جا کے سارے پروگرام دی اطلاع دے دی۔ نبی علیہ السلام نے تیاری شروع فرمائی۔ مدینے دے آس پاس صحابہ پہرا دیندے نے، اور نبی علیہ السلام دا بھی بڑا دفاع کردے، وسا نہیں کھاندے۔ نبی علیہ السلام تو کچھ صحابہ اگے پیچھے نہیں ہوندے، آپ دے نال ہی رہندے نے۔ حضرت انس اور ایک کنال انہاں دے ہور ساتھی سی، آپ نے ڈیوٹی لائی مدینے ذرا باہر نکل کے تسا جسوسی کرنی ہے، خبرگیری کرنی ہے۔ خیر آپ نے بھی صحابہ نال مشورہ کیتا ہے، مشاورت کرن تو بعد آپ نے فرمایا سانو مدینے رہ کے ہی انہاں نال لڑنا چاہیے یا مدینے باہر میدان چ نکلنا چاہیے۔ کافی صحابہ نے مشورہ دیتا کہ حضور سانو باہر جا کے انہاں نال مقابلہ کرنا چاہیے۔ ادھروں ایک قافلہ لے کے تیاری کر کے مدینے وال روانہ ہو گئے، اور انہاں جیڑی تیاری کیتی ہے نا او دا تذکرہ اللہ ذوالجلال نے سورۃ انفال دے اندر بیان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، تھوڑی جی آواز کٹاؤ تھوڑی، اپنی زبان مبارک جو اعلان فرما دیو۔ اے کافر جڑی تیاری کردے پے نے نا دین نو اسلام نو گران واسطے، اللہ سورۃ انفال جو ذکر کر رہے نے۔ اللہ فرماندے نے وما کان صلاتہم، اللہ فرماندے نے ان الذین کفروا ينفقون اموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون۔ اے کافر جیڑی تیاری کردے نے کس واسطے؟ اللہ دے رستے دے اندر کافر اپنا مال کٹھا کردے نے تاکہ لیسدو عن سبیل اللہ، لوکاں نو رب دی راہ تو روکیا جائے، لوگ اسلام دی طرف راغب نہ ہون، اسلام دے رستے چ رکاوٹاں کھڑیاں کرن واسطے یہ جڑا اپنا مال کٹھا کردے نے۔ اللہ فرماندے نے فَسَيُنْفِقُونَهَا ثُمَّ تَكُونُ عَلَيْهِمْ حَسْرَةً، فرمایا انہاں دا مال قیامت نو حسرت ہی بن جائے گا، انہاں نو کوئی نفع فائدہ نہیں بلکہ نقصان دے گا۔ اور اگے فرمایا ثم یغلبون، اے غالب نہیں آن گے بلکہ مغلوب ہو جان گے، والذین کفروا الی جہنم یحشرون، اور فرمایا او لوگ جڑے کفر تے پکے رہے اسی انہاں ساریاں نو قیامت دے دن اللہ فرماندے نے جہنم دی اندر جمع کر دیاں گے، جہنم دی اندر اسی انہاں نو کٹھیاں کر دیاں گے۔ انہاں نے تیاریاں شروع کر لیاں نے،
مکیوں مدینے دا سفر شروع ہو جاندہ ہے 3000 دا لشکر ہے عورتاں بھی انہاں دے نال آلات حرب و ضرب بھی انہاں دے کول نے تے رات چلدیاں مکیوں مدینے دا سفر شروع ہے تے رستے دے اندر او مقام ابوا جتھے نبی علیہ السلام دی والدہ ماجدہ سیدہ حضرت ماں جی آمینہ دی قبر مبارک ہے اس جگہ تے جدوں پہنچے تے سردار ابو سفیان اجے مسلمان نہیں ہویا اے دی بیوی ہند بھی نالے انہیں جناب مقام ابوا تے آگے لشکر والیاں نو کافر والیاں نو ایک گل کہی ہے کہ آپاں اس طرح کریے کہ اس جگہ تے نبی علیہ السلام دی والدہ آمینہ دی قبر ہے تے حضرت آمینہ دا جست اطہر حضرت آمینہ نبی پاک دی والدہ دی اے جیڑی میت مبارک قبر دے وچوں کڈ لئیے اینو نال لے کے جائیے کیوں اگر سانو شکست ہو گئی ساڈے جویں بدر چ قیدی بنے سی تے ہن وی مسلماناں نے ساڈے کوئی کافر قیدی بنا لے تے اسی انہاں نو کہاں گے ساڈے قیدی واپس کر دیو تے محمد صلی اللہ علیہ وسلم اپنی والدہ دا جست اطہر میت مبارک واپس ساڈے کولوں لے لے ورنہ اسی میت واپس نہیں کران گے اس سازش دے تحت انہاں نے ایک کام کرنا چاہیا کچھ سردار سنجیدہ بولے انہاں کیا پھر تے ساڈے بھی مرے نے تے اگر اسی اس طرح دا انتقام لینا شروع کر دیتا تے مسلمان ساڈے بھی پھر قبراں چوں کڈ کے جناب اس طرح دا معاملہ کرن گے اے کام ٹھیک نہیں اے حرکت اساں نہیں کرنی خیر اے چل دے اے مدینے تشریف لے آئے نے بدھ دے دن ایک قافلہ مدینے احد دے آس پاس آ کے رک گیا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اگوں بدھ جمعرات جمعہ نبی پاک نے جمعہ پڑھایا صحابہ دے نال سارے معاملے طے ہو گئے نے 1000 دا لشکر آپ نے تیار فرمایا ہے جمعہ پڑھا کے اللہ دے پاک پیغمبر اس طرح کر کے نکلے میدان احد دی طرف صحابہ آندے نے ایک دو صحابی آندے نے حضور اے احد دے آس پاس 2-3 بڑے باغ نے اولٹا باغاں دے وچوں اسی پچھلے سائیڈ تو چڑھ کے احد دے میدان چاہیے چانک آ کے دشمن دا سامنا کریے حضور نے یہ تجویز جیڑی یہ پسند فرمائی ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اپنے صحابہ دے نال میدان احد دے اندر اتر رہے نے ہن این دشمن سامنے میں عبداللہ بن ابی منافق جیڑا لعین زمانہ انہیں کہا کہ محمد صلی اللہ علیہ وسلم تے آ کے ٹکران لگ گیا انہاں دے نال ایک پاسے اتنی بڑی جمعیت 3000 دا لشکر ایک پاسے 1000 دی تعداد ہے اے منافق ٹھڈوں انے ہوندے نے انہاں دے دل دے اندر اگر اسلام دی محبت ہوندی تے کدی بزدل نہ ہوندے نالے ہے منافق سی نا ٹھڈوں نبی پاک نو من کے راضی نہیں انہیں اپنے 300 دی تعداد دے اندر بندے وکھرے کر لے آ سامنے دشمن ویندا پیا 300,000 جو انہیں کڈ لے تے پیچھے کنے رہ گئے 700 ایدا نظریہ اے سی کہ کافراں دے سامنے میں اپنے ساتھی کڈاں گا نا باہر تے کافراں دا حوصلہ ہور وج جائے گا مسلماناں دا حوصلہ گھٹ جائے گا کہ 350 تے اس طرح نکل گئے نے سائیڈ دے ہو گئے نے مسلمان ڈر جان گے کافر مسلماناں تے غالب آ جان گے انہیں اس سازش دے تحت اپنے ساتھی الگ کر لینے ہن یہودیاں دا ایک قبیلہ ہے یہ نبی علیہ السلام دے کول آیا ہے آندا حضور اگر اجازت ہوے تے اسی تہاڈا ساتھ دین واسطے تیار ہاں میرے آقا فرماندے نے تسی کیونکہ مسلمان نہیں اس واسطے میں اللہ دا نبی تہاڈا تعاون نہیں لواں گا میں تہاڈی مدد نہیں لواں گا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان احد دے اندر آ جاندے نے آمینہ دے لال علیہ السلام نے اپنے صحابہ دیاں صفاں بنا لیاں نے اور 50 صحابہ جڑے نے نا انہاں دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جناب امیر مقرر کیتا ہے حضرت عبداللہ بن جبیر رضی اللہ تعالی عنہ نو آپ فرماندے نے او جبل رماد جیڑا درہ ہے او درہ جیڑا مدینے والے پاسے احد پہاڑ دی طرف ہے اس درے تے 50 صحابہ دا آپ نے دستہ مقرر کر دیتا ہے میرے آقا فرماندے نے صحابیو فتح ہوئے یا شکست ہوئے جدوں تک میں اللہ دا نبی حکم نہ دیاں تسی درہ نہیں چھڑنا میرے پاک پیغمبر نے انہاں نو مقرر فرما دیتا ہے اور نبی علیہ السلام میدان احد دے اندر اللہ دے دشمناں دا مقابلہ کرن لگے نے آپ نے صحابہ دیاں تربیتاں فرمائیاں نے ہن آپس دے اندر 15 شوال صبح دا ٹائم ہے آپس دے اندر جدوں جنگ بندی ہوئی ہے جدوں آپس دے اندر دوویں گروہ آمنے سامنے ہوئے نے آپس دے اندر ٹکرائے نے لو اے
چند منٹاں دی گیم ہے, تھوڑا جہا وقت لگا ہے. جڑا 3000 دی تعداد چ لشکر آیا ہے, اللہ نے انہاں 3000 دے اوپر 700 نو غالب فرما دیتا ہے. میرے پاک پیغمبر اسلام دے پروانے انہاں 3000 تے غالب آ جاندے نے. یہ اپنا سامان اور جنگی آلات چھڈ کے, اپنیاں سواریاں چھڈ کے نٹھے کہ اپنا آپ بچاؤ. یہ جدوں نٹھے میدان احد دے وچوں تے حضرت سردار ابو سفیان اجے کیونکہ مسلمان نہیں ہوئے, یہ بھی نٹھے ہے. خالد بن ولید اور اکرمہ بن ابی جاہل دیگر سردار اپنا آپ بچا کے نٹھے نے. تے اکرمہ بن ابی جاہل اور جیڑا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ یہ بھی اجے مسلمان نہیں ہوئے. میرے پاک پیغمبر دے پروانے جدوں دشمن میدان چوں نٹھ گئے ہیں, اے جیڑا مال غنیمت اکٹھا کر رہے نے, یہ جڑے درے تے 50 صحابہ نے نا, یہ نہ سوچیا بھی ہن دشمن تے نٹھ گئے ہے. نبی پاک دے کہن دا مقصد یہ سی کہ ظاہر ہے جدوں فتح ہو گئی تے پھر تے درہ چھاڑی دینا چاہیے. تے کچھ کہن لگے بھی آپ دا حکم سی فتح ہوئے یا شکست ہوئے اساں اے درہ نہیں چھڑنا. خیر صحابہ دا آپس دے اندر یہ سیاسی اختلاف ہو گیا ہے اور کچھ 40 صحابہ دے کولوں سیاسی غلطی ہو گئی. 40 صحابہ نے درہ چھڑ دیتا ہے تے آ کے مال غنیمت کٹھا کرن دے اندر مصروف ہو گئے نے. بھئی فتح تے ہو گئی, دشمن تے نٹھ گیا, 10 صحابہ درے تے رہ گئے. خالد بن ولید رضی اللہ تعالی عنہ بنن والے اور اکرمہ بن ابی جاہل انہاں ویکھے ہے درے تے 4 کو بندے, تھوڑے جے بندے رہ گئے نے, ہن تعداد زیادہ نہیں. انہاں پچھوں آ کے دوبارہ بڑی طاقت نال حملہ کیتا ہے. مسلمان کیونکہ مال غنیمت سمیٹن دے نے, کٹھا کرن دے نے, انہاں آ کے انہاں 10 صحابہ جڑے جبل رماد اے درے دے مقرر نے نا, انہاں نو آ کے شہید کیتا ہے. اندر میدان احد دے اندر داخل ہو گئے نے. نبی علیہ السلام دے صحابہ تے اچانک حملہ کیتا ہے. صحابہ دے اندر بھگدڑ مچ جاندی ہے. صحابہ حواس بے ساختہ ہو جاندے نے کہ اچانک ساڈے تے حملہ کرنے والا گروہ کتوں آ گئے ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے انہاں 40 صحابہ دے کولوں جڑی غلطی ہوئی ہے, ویکھو او دا نقصان کی ہویا ہے. جیتی جنگ شکست دے اندر بدل گئی ہے. نبی دے حکم دی نافرمانی ہو گئی. آپ نے فرمایا سی فتح یا شکست ہوئے, تساں درے تو تھلے نہیں اترنا. دیکھو صحابہ دے کولوں نافرمانی ہوئی ہے تے کتنا بڑا نقصان ہو گیا ہے. میرے عزیز میرے پیارے, جڑا اللہ دے نبی دی نافرمانی کردا ہے, جڑا نبی پاک دے حکم دی بجا آوری نہیں کردا, اللہ ذوالجلال دی قسم ہے او دا بڑا ہی دنیا آخرت دی اندر نقصان ہوئے گا. اس واسطے حکم رسول دے سامنے اپنے آپ نو چکا دینا چاہیے اور سانو اپنا جناب ہمہ وقت ایک کوشش کرنی چاہیے ساری زندگی دے شب و روز اللہ تے اللہ دے نبی دی تابعداری دے مطابق گزر جان. تے اس تو بڑی سعادت نہیں ہو سکتی. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پروانیاں تے انہاں جدوں آ کے اچانک حملہ کیتا ہے, صحابہ دے اندر بغدڑ مچ جاندی ہے اور حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اے میدان احد دے اندر شہید ہو جاندے نے. حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ انہاں دی شکل و شباہت نبی علیہ السلام نال ملدی جلدی سی. جدوں حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ شہید ہوئے نے, اور بھی بڑے صحابہ نبی پاک دے 70 صحابہ جلیل القدر میدان احد دے اندر جام شہادت نوش فرما جاندے نے. صحابہ دے اندر انتشار جہا بن گیا ہے. اللہ دے پاک پیغمبر نو 9-10 انصاری صحابہ اپنی لپیٹ اندر لے کے کھڑے نے. اللہ دے پاک پیغمبر دا دفاع کر دے پے نے. نبی علیہ الصلوۃ والسلام اور آپ دے جانثار جدوں اس طرح دے حالات بن جاندے نے, حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ پیش آیا ہے. تے خبر انہاں کافراں مشہور کر دی تھی کہ محمد صلی اللہ علیہ وسلم یہ فوت ہو گئے نے, شہید ہو گئے نے. اللہ دے نبی صفا ہستی تو چلے گئے نے. نبی علیہ السلام دے متعلق جدوں خبر ہوئی, عام خبر ہو جاندی ہے کہ نبی دے پروانے بڑی جناب دل تھوڑے کر لیندے نے کہ جدوں اللہ دے نبی نہیں رہے پھر اساں لڑ کے کی کرنا ہے. صحابہ دے حوصلے پست ہو جاندے نے. اللہ نے میرے پاک پیغمبر دے آسمان تو قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماندے نے وما محمد
إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اے قرآن میرے پیغمبر تے نازل ہویا ہے۔ اللہ فرماندے نے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں دے وچوں کسے دے باپ نہیں۔ میرے آقا فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم۔ واہ قرآن میں تیری عظمت و صدقے قربان جاواں، قرآن میرے پیغمبر تے نازل ہویا ہے۔ وما محمد الا رسول، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اے اللہ دے رسول نے، تے فرمایا جیڑا رسول ہوئے افائم ماتا انہوں موت آ سکدی ہے۔ ساڈا رسول اپنی طبی موت فوت ہو جاوے یا ساڈا نبی اللہ دے رستے دے اندر شہید ہو جاوے تے کیا ایمان والے ہو تسی اپنے قدمہ تو پھر جاؤ گے؟ کیا تسی اپنے حوصلے پست کر دیو گے؟ جیڑا اپنے قدمہ تو پھر گیا فرمایا انہیں اپنے ہی نقصان کرنا ہے، اللہ دے نبی دا دین دا انہیں کوئی نقصان نہیں کرنا۔ اے قرآن دا حکم جدو نازل ہویا ہے صحابہ نو نبی علیہ السلام نے آواز لگا دیتی ہے۔ ساتھی جڑے نبی پاک دے قریب نے ایک کہندے نے اللہ دے نبی الحمدللہ محفوظ نے، آؤ کٹھے ہو جاؤ۔ صحابہ دوبارہ جناب جم کے انہاں دشمنہ دا مقابلہ کر دینے، لیکن کیونکہ اے اچانک آئے نے ہن پوری پلاننگ دے نال پوری تیاری دے نال انہاں نے حملہ کیتا ہے۔ نبی پاک دے بہت سارے جانثار جناب جامع شہادت نوش فرما جاندے نے۔ میرے پاک پیغمبر دی شہادت دیاں خبراں عام ہو جاندیاں نے، خبر مدینے تک پہنچ جاندی ہے۔ عمر بن جموح دی بیوی اے مدینے وڈیری عمر دی عورت ہے۔ عمر بن جموح دے دو بیٹے میدان احد اندر شہید ہوئے نے، اے آپ بھی نبی دا پروانہ میدان احد دے اندر شہید ہو گیا ہے۔ اطلاع اے دی بیوی نو مدینے پہنچی ہے، اے ماں جی نے لک پٹکا بن لیا ہے، ہاتھ جی ڈنگوری پھڑ لئیے تے نبی پاک دا بدلہ لین میدان احد وال ٹر پئی۔ تے بابا جی سمسام رحمت اللہ علیہ گل بڑی پیاری کر دینے، آمدے نے خبر شہادت پاک نبی دی جس دم سنیا مائی، لک بن پٹکا ہاتھ ڈنگوری اے بدلہ لین سی آئی، کسے کیا ماں بچڑے تیرے انہاں شہادت پائی، کہنے لگی الحمدللہ ہویا فضل الہی، تے کیسی کڑی مبارک ہو سی جس دے اندر جائے اللہ دیتے میں جا پالے اج کم نبی دے آئے۔ لاٹھی ٹیک دی میدان احد اندر آئی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پوچھ دی صحابہ دے نے ماں جی اوتھے اللہ دے نبی تشریف فرما نے۔ صحابہ نے اللہ دے نبی نو اس طرح کر کے گھیرے دے اندر لیا، آپ دی حفاظت کر رہے نے۔ صحابہ دیاں صفاں چیر دی ہوئی اگے ہوئی ہے تے پتہ کی آندی ہے کل مصیبت بعدک جلل، اللہ دے نبی جی تواڈے چہرے دی زیارت ہو گئی ہے، خامد دا صدمہ بھول گیا ہے، مینوں اپنے پترا دا غم بھول گیا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور آپ دے جانثار میدان احد دی اندر میرے پاک پیغمبر نو بھی زخم آئے نے۔ اللہ دے پاک پیغمبر دے صحابہ 70 دی تعداد دے اندر شہید کر دیتے گئے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے دفاع دے اندر کھڑے نے حضرت جناب حنظلہ، حضرت جناب طلحہ بن
عبید رضی اللہ تعالی عنہ اے جیڑا بھی دشمن والوں تیر ہوندا ہے حضرت طلحہ انج اپنے ہتھاں دے نال تیر روک دے نے. مفسرین سیرت نگار لکھ دے نے کہ حضرت طلحہ نے اینے تیر روکے نے کہ جناب طلحہ بن عبید دے ہاتھ چھننی ہو گئے. اور حضرت سعد رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ, حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے کول نے. حضرت سعد تیر دا نشانہ بڑا لاندے سی, انہاں نو نبی پاک تیر پھڑا رہے نے. ارمی یا سعد ارمی یا سعد فدا کا ابی و امی, اے سعد تیرے تو میرے ماں باپ قربان ہون. تو اپنے نبی دا دفاع کردیاں ہویا تیر چلا رہے ہیں. سعد چلا تیر چلا, اللہ دے دشمناں نو تیر مار. اب دیکھو میں کہنا میرے ماں باپ مصطفیٰ تو قربان ہو جان, تہاڈا مائنڈ اے وے نظریہ اے وے ساڈے ماں باپ مصطفیٰ تو قربان ہو جان. صحابہ آندے ہوندے سی ساڈے ماں باپ نبی پاک تو قربان ہو جان. سعد میں تیری عظمت تو صدقے جاواں, تینوں کائنات دا امام کہہ رہے ہیں فدا کا ابی و امی یا سعد, اے سعد میرے ماں باپ تیرے تو قربان ہو جان. تو اپنے نبی دا دفاع کر رہے ہیں, تو اپنے نبی دی حفاظت کر رہے ہیں. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرف ایک کافر آ رہے ہیں. اللہ دے پاک پیغمبر نو جناب نقصان پہنچانا چاہتا ہے. میرے پاک پیغمبر دی صحابیہ حضرت ام امارہ رضی اللہ تعالی عنہا اے جیڑی اے جناب جڑے میدان احد دے اندر زخمی نے, انہاں نو پانی پلا رہی ہے, انہاں نو مرہم پٹی کر رہی. حضرت امارہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دے وال دشمن نو آمدیاں ویکھیا ہے. اے دشمن بڑے غلط جے ارادے دے نال آ رہے ہیں. اللہ دے پاک پیغمبر دی صحابیہ نے پانی والا مشک سٹ دیتا ہے تے نشانہ انہاں دا بھی بڑا سی. اس طرح کر کے دشمن نے وار کیتا ہے. حضرت امارہ نے اے دا وار ڈک لیا ہے. پھر نبی دی صحابیہ نے اس اللہ دے دشمن دے وار کیتا ہے تلوار دے نال, اکو وار دے اندر اینو واصل جہنم کر دیتا ہے. جدوں اکو تلوار مار کے واصل جہنم کیتا نا, سیرت نگار لکھ دے نے اس بدبخت دے تیڑ دا کپڑا کھل گیا, یعنی ایدی چادر کھل گئی. اللہ دے نبی نے اے منظر ویکھیا تے نبی ہس پے کہ امارہ نے ایسی ضرب لائی ہے کہ ایک ضرب دے اندر اینو واصل جہنم کر دیتا ہے. میرے آقا فرماندے نے امارہ میں اللہ دا نبی تاں ہسیا واں تیری کارکردگی ویکھ کے آسمان تے عرش والا رب بھی مسکرا پے ہے. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نبی پاک دے صحابہ دفاع کر رہے نے. اللہ دے پاک پیغمبر نو اپنی حفاظت دے اندر لے کے کھڑے نے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے بڑے پیارے ساتھی میدان احد دے اندر شہید کر دیتے جاندے نے. نبی علیہ الصلوۃ والسلام دے خود میرے پیغمبر دے ایسیاں ضرباں لگیاں نے. نبی علیہ السلام نے جیڑا جنگ دے اندر لباس پایا ہے, آپ نے جیڑی زرہ پائی ہے, اس جگہ تے نبی پاک دے کڑیاں لگ جاندیاں نے. اس جگہ تے رخسار تے بھی نبی پاک دے اے جیڑا نبی پاک نے سر دے خود پہنے ہیں, یہ دیاں کڑیاں نبی پاک دے اس جگہ تے لگیاں. ایک صحابی نے بعد دے اندر نا اپنے دنداں نال کھچ کھچ کے انہاں کڑیاں نو کڈیا. سیرت نگار لکھ دے کہ ایڈیاں سخت کھبیاں سی کہ اس صحابی دا دند ٹوٹ گیا کٹ دیاں. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چاچا جی امیر حمزہ اس میدان احد دے اندر شہید ہوئے نے. میرے پاک پیغمبر دے چاچا جی میدان بدر اندر لڑے نے. ادھر جبیر بن موتم دا چاچا تے ہندا دا باپ حضرت امیر حمزہ نے ماریا سی بدر دے اندر. انہاں دے دل چ وی انتقام دی اگ بھڑک دی ہے. جبیر بن موتم آندا ہے اے ویشی چلا جا کے نبی دے چاچے نو ٹارگٹ کر کے شہید کر دے تے میں تینوں آزادیاں دے دیاں گا. یہ ویشی جیڑا ہے یہ چھپ کے بیٹھا ایک پتھر دی اوڑ دے پیچھے. نشانہ ایدا بڑا سی. حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ بڑی جرگرم جوشی دے نال لڑ دے پے نے. انہیں چھپ کے حملہ کیتا, نیزہ مارے ہے. نبی دے چاچا جی دی اس طرح ناف تو نیچے نیزہ لگا, نیزہ آر پار ہو جاندا ہے. نبی پاک دے چاچا جی امیر حمزہ رضی اللہ تعالی عنہ اے میدان احد دے اندر ڈگ جاندے نے. خیر
اس وحشی نے نبی پاک دے چاچا جی دا مسلا کیتا ہے، اے اکھاں بھی کٹ لیاں نے، حضرت امیر حمزہ دے کان بھی کٹ لینے، اے گھونٹ بھی کٹ لینے، حضرت امیر حمزہ دے اے ہتھاں دے پورے بھی کٹ لینے، آ پیراں دیاں انگلیاں بھی کٹ لیاں نے، اے سینہ کلیجہ بھی کٹ لیا گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر دے چاچا جی دا مسلا کر دیتا گیا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ جدو دوبارہ آپس دے اندر اتحاد کر کے انہاں دا سامنے ڈٹ کے مقابلہ کر دینے، خیر جنگ دی اگ تے ٹھنڈی ہو جاندی ہے، دشمن واپس نٹ جاندا ہے، لیکن نقصان تے بہت زیادہ ہو چکے ہیں۔ 70 نبی پاک دے پیارے یہ میدان احد دے اندر شہید ہو چکے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ ویکھیے تے صحیح کیڑا بچ گیا ہے تے کیڑا اللہ دے رستے دے اندر شہید ہو گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر اسلام نو لے کے میرے پاک پیغمبر دے جانثار چل دے نے حضرت زیاد بن سکن رضی اللہ تعالی عنہ، انہاں دی لاش نہیں مل رہی، نبی علیہ السلام فرماندے نے تلاش کرو، حضرت زیاد بن سکن نو تلاش کرو نا، تلاش کردیاں ایک جگہ تے مل جاندے نے، انہاں دے جسم تے 70-80 وار آئے نے زخماں دے، میرے پاک پیغمبر نو انہاں دے قریب لے آیا جاندا ہے، آپ فرماندے نے زیاد یار تیرے دل دی کو آخری حسرت ہے تے دس دینا، تے زیاد آندے اللہ دے نبی جی کیڑی آخری حسرت پوچھ دے ہو، جلدی کر کے اپنے پاؤں مبارک اگے کر دے ہو، میں تواڈے قدماں تے اپنا سر رکھنا چاہنا وا۔ آمینہ دے لال نے اپنے قدم مبارک اگے کیتے نے، زیاد بن سکن نے اپنا سر چکے ہے، اللہ دے نبی دے قدماں تے رکھ دیتا تے نال آندا ہے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی خوشبو ہے، نکل جائے جان میری تیرے قدموں کے نیچے، یہی میری خواہش یہی آرزو ہے۔ اللہ دے نبی جی تواڈے قدماں چ جان نکل جائے اس تو بڑی سعادت کی ہو سکتی ہے۔ اللہ دے نبی دا پروانہ جناب اپنی جان نبی دے قدماں تے دے دیندا ہے، آپ اگے چلے نے، حضرت سعد بن ربیع رضی اللہ تعالی عنہ انہاں نو صحابہ تلاش کر دینے، یہ بھی آخری سا لے رہے نے، انہاں دے جسم تے بھی بڑے ہی وار آئے نے زخماں دے، بڑے ہی زخم انہاں دے جسم تے نے، تے صحابی جا کے آندا ہے اے سعد بن ربیع رضی اللہ تعالی عنہ انصاری صحابیہ تینوں اللہ دا نبی سلام عرض کردا ہے، صحابی اگے گیا جا کے پیغام دیتا ہے، تے حضرت سعد بن ربیع آندے نے میرے نبی نو مرشد نو جا کے سلام کہہ دیا جے تے نال انصاریاں نو میرا پیغام دے دیا جے، انصاریو خبردار تواڈے بھائی سعد بن ربیع دا پیغام اے وے کہ میدان احد دے اندر اللہ دے نبی دا ساتھ نہ چھڈیا جے، اللہ دے نبی تو اپنی جاناں قربان کر دیا جے، نبی پاک نو کلیاں نہ چھڈیا جے، اگر نبی دا ساتھ چھڈ گئے تے قیامت دے دن سعد بن ربیع دا ہاتھ ہوئے گا تے تہاڈا گریبان ہوئے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور اگے چل دے نے، نبی علیہ السلام نے ویکھیا حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ انہاں دا جسم مبارک اس طرح ایک گڑے دے اندر پہ ہے، کیونکہ مکے والے 3 دن پہلے احد میدان چ آ گئے، انہاں آ کے گڑے کٹ دیتے تاکہ مسلمان ایتھے دوڑن بھجن دے دوران گرن گے، اسی ایتھے گڑیاں دے اندر انہاں نو جناب شہید کر دیاں گے، انہاں بڑے گڑے کھودے نے، حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ ایک گڑے دے اندر پے نے، میرے پاک پیغمبر اسلام گڑے دے اندر اتر جاندے نے، نبی علیہ السلام نے جا کے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ انہاں دا سر مبارک اپنی گود دے اندر رکھ لے ہیں تے میرے پاک پیغمبر نے چومنا شروع کر دیتا ہے، حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ انہاں دی زوجہ محترمہ بھی میدان احد دے اندر آئیاں نے، جدوں اپنے سر دے تاج دی شہادت دا پتہ چلے ہیں آمینہ دے لال دے کول اوندیاں نے، اللہ دے نبی جی شہید نو غسل نہیں دیتا جاندا لیکن میرے خامد دے غسل فرض سی، حضور شادی دی پہلی رات دا واقعہ ہے تے تساں جدوں اعلان کر دیتا کوچ دا، تساں جنگ بندی دا اعلان کر دیتا ہے، میرے خامد نے تہاڈی آواز سنی ہے تے میدان احد اندر آ گیا، حضور انہیں غسل نہیں سی کیتا، اینو غسل دے
دے دے آجے۔ اللہ دے پاک پیغمبر دیاں اکھاں جو آنسو جاری نے۔ میرے آقا فرماندے نے حنزلہ دی بیوی آسمان تو فرشتے آئے سی، حنزلہ نو ہنی غسل دے کے گئے نے، اور حضرت حنزلہ نو غسیل الملائکہ کیا جاندہ ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جگاں دے پیر علیہ السلام اور تھوڑا جہا اگے گئے نے۔ حضرت جابر بن عبداللہ، حضرت جابر دے باپ عبداللہ رضی اللہ تعالی عنہ، اے بھی میدان احد دے اندر شہید ہو گئے نے۔ حضرت عبداللہ میدان احد دے اندر جناب اپنی جان اللہ دے رستے دے اندر قربان کر چکے نے۔ حضرت جابر نے جدوں اپنے باپ نو ویکھیا ہے تے حضرت جابر دیاں اکھاں جو آنسو جاری نے۔ خیر حضرت جابر رضی اللہ تعالی عنہ جدوں کپڑا دے دیتا گیا ہے، کفن دیاں چادراں دے دیتیاں گئیاں نے، حضرت جابر بار بار اوندے نے اپنے ابا جی دے چہرے مبارک تو ایک کفن دیاں چادراں سیڑ تے کردے نے۔ باپ عبداللہ دی بیٹا زیارت کردہ ہے، ایک وری کردہ ہے، بار بار کردہ ہے، نالے روئی جاندہ ہے۔ میرے پاک پیغمبر اے منظر ویکھی جاندے نے۔ نبی علیہ السلام فرماندے نے جابر یار پریشان نہ ہو، تیرے باپ تے اللہ دے آسمان تو فرشتے سایہ کر کے کھڑے ہوئے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اس پیارے صحابی تے آسمان دے فرشتیاں نے سایہ کر دیتا ہے۔ اور اے تھی بس نہیں، میرے آقا نالے جابر نو دلاسا دیندے نے، نالے میرے آقا فرماندے نے جابر یار سارے شہیداں دے نال رب نے پردے دے اندر کلام کیتا ہے، لیکن تیرے باپ عبداللہ دے نال رب نے اپنے نور دے پردے ہٹا کے ڈائریکٹ کلام کیتا ہے۔ تے رب نے نا احد دے شہیداں دے کولوں اور بالخصوص تیرے باپ دے کولوں اے سوال کیتا، اے عبداللہ دس تیرے دل دی کوئی ہور خواہش ہے تے دس۔ تے جناب عبداللہ تے احد دے شہیداں نے اگوں رب نو پتہ کی کیا ہے، اے عرشاں والے ربا تو سانو پھر دوبارہ دنیا تے کل دے، ثم اوہیا ثم اقتل ثم اوہیا ثم اقتل، اللہ پھر زندہ کر جیڑا سواد تیرے رستے دے اندر شہید ہوندا ہے، اللہ او تے تیری جنت دے اندر بھی نہیں آ رہے ہاں، اللہ اسی دوبارہ تیرے رستے دے اندر جا کے جان دینی چاہنے ہاں۔ میرے اللہ فرماندے نے اے میرے پیاریو اے تے رب دا نظام ہی نہیں جیڑا دنیا تو ایک وری آ جائے انہوں اسی دوبارہ دنیا تے نہیں کل دے۔ تے احد دے شہید پتہ کی آندے نے عرشاں والے ربا اگر سانو دنیا تے نہیں کلنا تے پھر ساڈا پیغام ساڈے ساتھیاں نو پیچھے پہنچا دے، ساڈا پیغام ساڈے ساتھیاں تک منتقل کر دے۔ آواز آندی ہے اے میرے پیاریو اے میرے ولیو اے احد دیو شہیدو، ہاں ہاں اے تہاڈی گل تے میں رب پوری کر دینا، تہاڈا پیغام تہاڈے پچھلیاں نو پہنچا دینا۔ اب مصطفیٰ تے اللہ نے قرآن نازل کر دیتا ہے، احد دے شہیداں دا پیغام پچھلیاں نو اللہ پاک دے رہے نے۔ اے پارا چوتھا ہے، سورت دا نام سورت آل عمران ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فَرِحِينَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لَمْ يَلْحَقُوا بِهِمْ مِنْ خَلْفِهِمْ أَلَّا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ يَسْتَبْشِرُونَ بِنِعْمَةٍ مِّنَ اللَّهِ وَفَضْلٍ وَأَنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُؤْمِنِينَ۔ اب قرآن مصطفیٰ تے نازل ہویا، پچھلیاں نو اللہ پیغام دے رہے نے، احد دے شہیداں دا پیغام کی ہے؟ فرمایا نا گمان کرو او لوگ جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جان، جڑے اللہ دے رستے دے اندر اپنیاں جاناں دے دین، انہاں نو تسی مردہ نہ کہو، او زندہ نے، اپنے رب دے ہاں رزق دیتے جاندے نے۔ میرے آقا فرماندے نے احد دے شہید انہاں دیاں روحاں سبز پرندیاں دے پیٹاں دے اندر پوٹاں دے اندر اللہ نے ڈال دیتیاں نے،
اے پرندے اللہ دی جنت دے اندر اڈدے پھردے نے تے جنت دے پھل کھاندے پھردے نے۔ اور فرمایا کہ اے جڑے شہید نے جس حالت انہاں جان دیتی احد دے شہید جویں انہاں دے جسم چوں خون وگ رہا ہے قیامت نو اللہ دی عدالت انجی اٹھائے جان گے۔ اور اے ہوئی وجہ ہے حضرت امیر معاویہ دے دور دے اندر ایک نہر اتھوں کڈنی سی، ایک چشمہ او دی کھدائی جاری سی تے کھدائی کردیاں صحیح پکی بات کھدائی کردیاں حضرت امیر حمزہ دی قبر دے کولوں دی کھدائی ہوندیاں کدال جڑا ہے حضرت جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دے پاؤں مبارک تے لگا تے اس طرح خون جاری ہو گیا جویں زندہ بندے دے جسم چوں خون جاری ہوندا ہے۔ فرمایا کہ قیامت دے دن اس طرح ہی اٹھائے جان گے، اللہ دے ہاں زندہ نے شہید، اللہ دے ہاں کھلائے جاندے نے، اللہ انہاں نو اپنی جنت دے پھل کھلاندا ہے۔ اور اللہ پاک نے قرآن دے اندر فرما دیتا فارغین بما آتاہم اللہ من فضلہ ویستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم۔ اللہ فرماندے نے او میریاں نعمتاں دے نال شہید خوش نے اور پیغام کی دینا چاہتے نے، پچھلیاں نو بشارت دینا چاہتے نے بالذین لم یلحقوا بہم من خلفہم، جڑے اجے دنیا تے نے شہید نہیں ہوئے، جڑے اجے دنیا تے نے موت نہیں آئی، اے جڑے احد دے شہید نے انہاں دا پیغام کی ہے اللہ خوف علیہم ولا هم یحزنون۔ ڈریا جے نا، نبی دا ساتھ نہ چھڈیا جے، تواڈے تے کوئی غم نہیں، تواڈے تے کوئی خوف نہیں، جاؤ تسی آؤ اللہ دے رستے وچ اپنی جانا دے دیو، اللہ تانوں خوش کر دین گے۔ اللہ نے تواڈے لئی بڑے بڑے پیارے انعامات تیار فرما دیتے نے، اللہ ذل جلال نے اپنی نعمتاں دیاں بشارتاں انہاں نوں دے دتیاں۔ اور میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان احد دے اندر اپنے پروانیاں دا معائنہ کر رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر دی پھوپھی جان حضرت سیدہ ماں جی صفیہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی پھوپھی جان نے اور حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی اے پہن لگ دی ہے اور حضرت جناب زبیر رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ لگ دی ہے۔ میرے پاک پیغمبر دی پھوپھی جان نو پتہ چلے ہے میرا بھائی امیر حمزہ میدان احد دے اندر شہید ہو چکے ہیں اور میرے بھائی دے جناب لاش تا دشمن نے مسلا کر دیتا ہے۔ اے پہن آئی دو چادراں لے کے میں اللہ دے نبی نو جا کے عرض کرنی ہے اللہ دے نبی جی میرے بھائی امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو اینا چادراں دی اندر ہی کفن دے دیو۔ پہن آئی ہے چادراں پیش کیتیاں نے، انہاں چادراں دی اندر حضرت امیر حمزہ نو کفن دے دیتا جاندا ہے۔ پہن اگے آنا چاہندی ہے، اپنے ویر دی زیارت کرنا چاہندی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اے زبیر جا دوڑ کے جا اپنی والدہ نو میری پھوپھی نو جا کے روک دے کہ اللہ دے نبی دے والوں تینوں اگے آن دیاں اجازتاں نہیں۔ حضور نے سوچیا بہناں دے کولوں ویراں دے صدمے نہیں سہ جاندے، بہن اپنے ویر دی اے حالت ویکھے گی تے بہن دے کولوں رہ نہیں پایا جائے گا، بہن بہت زیادہ پریشان ہو جائے گی۔ حضرت زبیر رضی اللہ تعالی عنہ جا کے آندے نے ماں جی تسی اس جگہ تے رک جاؤ، اگے آن دی اجازت نہیں۔ تے ماں جی نے نا ماں جی صفیہ نے پتر نو دھکا دیتا ہے میں اپنے ویر نو جا کے ویکھنا ہے۔ تے حضرت جناب زبیر آندے نے ماں جی میں نہیں تانوں روک رہا بلکہ کائنات دے امام دا حکم ہے، اللہ دے نبی دا فرمان ہے۔ اللہ دے نبی نے فرمایا میری پھوپھی نو پیچھے روک دیو۔ حضرت امیر حمزہ دے وجود پاک نو جناب بہن آ کے نہ ویکھے کیونکہ دشمن نے حالت اس طرح دی کر دیتی ہے ویکھن والی نہیں۔ اللہ دے پاک پیغمبر دی پھوپھی پیغام کل دی ہے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم میں تیرے نال وعدہ کرنی ہاں میں اپنے ویر نو اج پٹاں گی نہیں، میں سینہ گوبی نہیں کراں گی، میں وین نہیں پاواں گی، میں اپنے ویر نو ویکھ کے جناب واویلا نہیں کراں گی، میں تے اج اپنے ویر دی آخری زیارت کرنا چاہنی ہاں۔ اور قیامت دا دن ہوئے گا کہ جدوں اللہ دی عدالت دے اندر کسے شہید دی بہن آئے گی، کسے شہید دی ماں آئے گی، کسے شہید دا باپ آئے گا، کسے شہید دی بیوی آئے گی، اللہ دی عدالت دے اندر کسے شہید دے بیوی
बच्चे आउणगे मैं भी अल्लाह दी अदालत दे अंदर आके कवांगी अरशां वाले रब्बा वीर दिता सी तेरी राह तो कुर्बान कर दिता सी। खैर अल्लाह दे नबी ने इजाजतां दे दित्तियां ने। भैन सफिया आई है अपने वीर दियां आखिरी ज़ियारतां कर दी है। आ गम दे आंसू ते बंदा नहीं रोक सकदा, अखां दे विचों गम दे आंसू निकल रहे ने। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद बड़े परेशान होए ने। और जदों ये मुसलमान होया ना, वैशी मुसलमान होया, नबी अली इस्लाम ने इनू पूछया कि तू मेरे चाचे नू किवें कतल कीता। इन्हें सारी दास्तान सुनाई। मेरे आका रो पे आप फरमांदे ने ए वैशिया तेनू नहीं सी पता मेरा चाचा अमीर हमजा मेरा दुध दा रजाई भाई भी सी, इहदे नाल मेरा चाचे भतीजे दा रिश्ता भी सी, सहाबी होण दा भी रिश्ता सी। मैं अपने चाचे नू वेंदा सी, बाप अब्दुल्ला दी भुख लै जांदी सी। खैर मुस्तफा ने फतह मक्का दे मौके ते वैशी बिन हरब नू माफ कर दिता है, लेकिन वैशी बिन हरब ने फिर कितना बड़ा कारनामा सर अंजाम दिता है। वो जंगे यमामा मुसैलमा कज़ाब ने जेड़ा झूठी नबुव्वत दा दावा कीता है, इस जंग दे अंदर वैशी बिन हरब भी गया। इन्हें अपने नेज़े और अपनी तलवार दे नाल एक झूठी नबुव्वत दा दावा करने वाला मुद्दा यानी नबुव्वत मुसैलमा कज़ाब जेड़ा इनू वासले जहन्नम कीता ते वैशी बिन हरब ने कीता। कहंदा अज मेरा दिल ठंडा होया मैं नबी दे गुस्ताख नू वासले जहन्नम कीता, नहीं तो हर टाइम मैं दिलों रोंदा रहिंदा सी कि मैं नबी दे चाचे नू शहीद कर बैठा, लेकिन उदों काफर सी, हो गया मामला। खैर अल्लाह दे पाक पैगंबर दी आँखां चों आंसू जारी। आपने फरमाया सहाबा इन्हां शहीदां नू मशवरा कीता है ओहद दे अंदर ही तदफीन कर दी जाए। एक एक कफन दे अंदर दो दो शहीद, एक एक कफन दे अंदर दो दो शहीद। वारी आ गई मुसअब बिन उमैर रजी अल्लाह तआला अन्हु दी। ये ओ शहजादा है जेड़ा एक बारी सूट पा लैंदा सी पर तो दूसरी बारी नहीं सी पांदा। इतना बड़ा अरब दा शहजादा अज शहीद हो गया है। जिस चादर जेड़ी चादर इन्हां दे हिस्से चाई जिहदे च कफन दिता गया है, वो चादर किन्नी कुए सहाबा आंदे ने सिर ढकदे ने अल्लाह दे नबी ते पाँव नंगे हो जांदे ने, पाँव ढकदे ने ते सिर नंगा हो जांदा है। खैर मेरे आका फरमांदे ने सिर वालों कज दिओ ते पैरां वाले अजगर बूटी रख के ते दफन कर दिओ। ओह दे शहीदां नू आमिना दे लाल मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैदान ओहद दे अंदर दफन कर दिता है। अल्लाह दे पाक पैगंबर दे ए प्यारे जानिसार ओहद दे अंदर मदफून हो गए। और मैनू याद आया हज़रत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु अपनी ज़िंदगी दे अंदर अल्लाह ने बड़ा नवाज़िया है। इन्हां रोज़ा रखे है, अफतारी दा टाइम करीब, तरह तरह दियां नेमतां दस्तरखान ते पईयां ते हज़रत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु पिछे हटे ने ते ज़ारो कितार रोन लग पे। पुछन वाले पूछया प्यारियो रोन दी वजह की बनी? ते हज़रत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला अन्हु आंदे ने ढाई मार के रो पै, आंदे ने साथियो अज इन्नियां नेमतां साडे सामने पईयां ने, साडे तो ते किते हज़रत अमीर हमजा दर्जे दे अंदर उच्चे सन, हज़रत मुसअब बिन उमैर साडे नालों किते चंगे सन, फलां फलां सहाबी हज़रत हंज़ला मेरे नालों किते चंगा सी, हज़रत साद बिन रबी मेरे नालों किते चंगा सी, हज़रत अबू दुजाना मेरे नालों किते चंगा सी, मेरे पाक पैगंबर दा सहाबी ज़ियाद बिन सगन मेरे नालों किते चंगा सी। लेकिन मैं परेशान हो रहा कि उन्होंने इन्ने खाने कदी अपनी जिंदगी च नहीं खाधे और वो जदों दुनिया तो गए उन्होंने जनाब तन का कफन जेड़ा वो भी मुकम्मल नसीब नहीं होया। सिर ढकदे सी हजूर ते पैर नंगे हुंदे सी, पैर ढकदे सी ते सिर नंगे हुंदे सी। अज मैनू परेशानी लग गई है कि अगर दुनिया इन्नी चंगी हुंदी ते रब उन्होंने भी दे देंदा, अगर रब ने उन्होंने दुनिया
دنیا نہیں دیتی وہ میرے نالوں کتے پہلوں درجے بلند پا گئے نے اے دنیا ساڈے کول اینی جمع ہو گئی ہے اور مینوں ڈر لگدا ہے اللہ نے ساڈیاں نیکیاں دا بدلہ دنیا دی شکل دے اندر کتے سانو دنیا دے اے دولت دے کے تے آخرت چو حصہ ختم نہ کر دیتا ہوئے اس واسطے میں رو رہا ہاں اس واسطے میریاں اکھاں چو آنسو جاری نے بیان کرن والا بیان کردا پھر کنی دیر عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ احد دے شہیداں نو یاد کر کر کے روندے رہے میرے عزیزو میرے مصطفیٰ علیہ السلام نے 70 اپنے جانثار 15 شوال سن 3 ہجری دے اندر میدان احد دے اندر اپنے ہتھاں دے نال جناب قبراں دے اندر دفن کر دیتے نے میرے مصطفیٰ علیہ السلام واپس مدینے تشریف لے آئے اور انہاں منافقاں نے اور کافراں نے یہ سازش بنانی شروع کر دیتی کہ دشمن دوبارہ آ رہے ہیں دوبارہ مسلمانہ تے حملہ آور ہونا چاہتا ہے انہاں نے جدوں یہ افواہ پھیلا دیتی نا مسلمانہ نو مزید ڈرانا تے دھمکانا چاہیا ہے اللہ نے میرے مصطفیٰ تے دوبارہ قرآن نازل فرما دیتا ہے نبی دے پروانے ڈرے نہیں میرے مصطفیٰ دے صحابہ پریشان نہیں ہوئے انہاں کیا ٹھیک ہے اگر وہ دوبارہ آ رہے نے تے کوئی گل نہیں اسی متحد ہو کے ہن انہاں دا دوبارہ مقابلہ کریں گے اور صحابہ دے انہاں دے اخلاص کا تذکرہ اللہ نے قرآن چ بیان کر دیتا ہے فرمایا الذین استجابوا للہ والرسول من بعد ما اصابهم الکرب للذین احسنوا منهم واتقوا اجر عظیم الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ ونعم الوکیل فانقلبوا بنعمت من اللہ وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان اللہ واللہ ذو الفضل العظیم انما ذالکم الشیطان یخوف اولیاءہ فلا تخافوهم وخافونی ان کنتم مؤمنین صحابہ نو کہنے لگے دشمن دوبارہ آ گئے نے تہاڈا مقابلہ کرنے واسطے تے صحابہ دا کو جواب پتہ کی ہے صحابہ آندے نے فزادہم ایمانا اللہ نے ایمان ودا دیتا تے پتہ کی آندے نے وقالوا حسبنا اللہ ونعم الوکیل سانو ڈراؤ نہ سانو کون کافی ہے اللہ کافی ہے تو ساڈا بہتر کار ساز ہے نبی علیہ السلام دے صحابہ کہندے نے اسی نہیں ڈردے کافراں تو آ جان اسی انہاں دا ڈٹ کے مقابلہ کرنے واسطے تیار ہاں اے جنگ احد دی داستان ہے کہ نبی علیہ السلام دے چند جڑے 40 صحابہ 10 درے تے رہ گئے 10 نے حکم رسول دی مخالفت کی تھی سیاسی غلطی ہو گئی درے تو نیچے آ گئے نبی دے حکم دی مخالفت کرن دی اللہ نے سزا کی دیتی ہے جتی جنگ جڑی ہے شکست دے اندر بدل گئی 70 صحابہ نبی پاک دے جام شہادت نوش فرما گئے میرے عزیزوں میرے پیاریو حکم رسول آ جائے فرمان رسول آ جائے اللہ نے قرآن جس بات نو بیان فرما دیتا سی کہ سونیا جڑی تواڈے صحابہ دے کولوں غلطی زیادتی ہو گئی ہے انہاں تیرے رستے چ چلو جانا دے دیتیاں نے اگرچہ ظاہری نقصان تے ہویا ہے لیکن اساں انہاں 17 نو معاف فرما دیتا ہے جڑے 40 درے تو نیچے آ گئے اساں انہاں نو بھی معاف فرما دیتا ہے جدوں رب نے انہاں نو معاف فرما دیتا ہے تے پھر سانو انہاں دے متعلق گل کرن دی لوڑ نہیں لیکن ایک گل سمجھن والی ہے صحابہ دے کولوں بھی نبی دے حکم دی اگر نافرمانی مخالفت ہو جائے تو ویکھو کتنا بڑا نقصان ہو گیا اہیں تے دن رات مخالفت کرنے اہیں کدی نہیں سوچیا ساڈا دنیا آخرت کنا نقصان ہون دے دین اسلام شریعت دے اندر اللہ دے نبی دی بات آ جائے میرے عزیزو انہوں مننا چاہیے او دے تے عمل کرنا چاہیے تاں ہی ساڈی کامیابی ہے اگر اسی اللہ دے نبی دی بات نو نہیں مان دے تو پھر اسی دنیا چ اپنا نقصان کر رہے ہیں آخرت دے اندر بھی اپنا نقصان کر رہے ہیں اللہ کی دعا ہے اللہ کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر عمل دی توفیق عطا فرمائے اللہ سانو سارے نو اپنی اور اپنے محبوب نبی دی اتباع اور فرما برداری کرن دی توفیق عطا فرمائے